السلام علیکم جی، ٹی وی تنویر بخاری راہیں میں ہاں مسعود ملہی۔ آپ سب نوں جی آیاں نوں کہنے آں اور نال ہی ایہہ بینتی کرنے آں کہ ساڈے چینل نوں سبسکرائب کرو، ٹی وی تنویر بخاری نوں۔ گھنٹی دا بٹن ہے جیہڑا، اوہنوں وی ضرور نپیا جے، تاں جے ساڈیاں تازہ بتازہ ویڈیوز، ساڈیاں ایہہ پیشکاریاں نیں جیہڑیاں، تہاڈے تک پہنچدیاں رہن۔ نہ صرف آپ بلکہ یاراں، دوستاں، بیلیاں، جانن آلیاں نوں وی دسو کہ ٹی وی تنویر بخاری ضرور جوائن کرن۔ چینل ہے ساڈا ٹی وی تنویر بخاری، جس دے راہیں میں تہاڈے نال گل بات کر رہیا۔ پیش خدمت نیں ساڈیاں تازہ بتازہ ویڈیو۔ آؤ، رج اوہناں دا نظارہ لینے آں۔ شوک ہڑھ دی داڑھے what جاندی، شوک ہڑھ دی داڑھے وٹ جاندی، لے جاندا اے جوش چڑھا وانگوں۔ شوک ہڑھ دی داڑھے وٹ جاندی، لے جاندا اے جوش چڑھا وانگوں۔ جند جان نہ رہے جد لوڑھ اندر، وگنا کی مڑ اوس دریا وانگوں۔ جند جان نہ رہے جد لوڑھ اندر، وگنا کی مڑ اوس دریا وانگوں۔ چیک نکل گئی جمدیاں سار میری، آئی زندگی نظر بلا وانگوں۔ چیک نکل گئی جمدیاں سار میری، آئی زندگی نظر بلا وانگوں۔ عمر قید دا امروں حکم ملیا، جیون بھگتدا رہیا سزا وانگوں۔ عمر قید دا امروں حکم ملیا، جیون بھگتدا رہیا سزا وانگوں۔ پچھے پردیاں سنج ای سنج ورتی، بھیت لکواں رہیا خدا وانگوں۔ پچھے پردیاں سنج ای سنج ورتی، بھیت لکواں رہیا خدا وانگوں۔ لوکاں کملیاں واسطے ولی بن گئے، لفظ ورت کے رب دے دا وانگوں۔ وسوسے دا ستیاناس کردے، لڑ جاندے نیں شیر دعا وانگوں۔ وسوسے دا ستیاناس کردے، لڑ جاندے نیں شیر دعا وانگوں۔ دکھوں کلپدی روح دے روگیاں لئی، ساڈا حجرہ دارالشفا وانگوں۔ دکھوں کلپدی روح دے روگیاں لئی، ساڈا حجرہ دارالشفا وانگوں۔ کوئی آیا تے چا لیا سر اتے، کوئی آیا تے چا لیا سر اتے، پیریں وچھ گئے وچھ کے گھاہ وانگوں۔ لچک توت دی چمکدی کی ہونی، ساڈی دھون دے لفے لفا وانگوں۔ لچک توت دی چمکدی کی ہونی، ساڈی دھون دے لفے لفا وانگوں۔ رہسی شوق ساڈڑا ہری قائم، لشو لشو کریندڑے چا وانگوں۔ رہسی شوق ساڈڑا ہری قائم، لشو لشو کریندڑے چا وانگوں۔ دے لئی اے حاضری، کی ہویا، ہوئے نہیں قبول دعا وانگوں۔ دے لئی اے حاضری، کی ہویا، ہوئے نہیں قبول دعا وانگوں۔ نہیں قید تنویر کڑیال اندر، میرے حجریوں کھلا اے پڑ میرا۔ نہیں قید تنویر کڑیال اندر، میرے حجریوں کھلا اے پڑ میرا۔ بن پراں خیال دے موڈھیاں تے، جگ سارا پیا گھمنا وا وانگوں۔ بن پراں خیال دے موڈھیاں تے، جگ سارا پیا گھمنا وا وانگوں۔